بسم اللہ الرحمن الرحیم، شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا۔ اذ يتلقى المتلقيان عن اليمين وعن الشمال قعيد ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد۔ مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد اللہ رب العالمین دیاں بہت ساریاں نعمتاں دے اندروں ایک بڑی عظیم الشان نعمت جڑی اللہ نے سانو عطا کیتی ہے وہ زبان ہے۔ زبان اللہ دی کتنی بڑی نعمت ہے کہ اللہ رب العالمین نے ادھے بارے قرآن اندر اعلان فرمایا، وَمِنْ آيَاتِهِ خَلْقُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَاخْتِلَافُ أَلْسِنَتِكُمْ وَأَلْوَانِكُمْ إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ لِلْعَالَمِينَ۔ اللہ فرماندے نے جویں زمین ساڈی نشانی ہے، آسمان ساڈی نشانی ہے، بالکل اسی طرح تہاڈیاں زباناں دا مختلف ہونا بھی ساڈی بڑی وڈی نشانی ہے۔ مطلب کی ہے، ایک بندہ کلام کردا ہے تے دوسرا سندا ہے، بولن والے نے ہجے دسیا نہیں بھی میرا کس علاقے نال تعلق ہے، کس شہر نال تعلق ہے، انہیں صرف بولنا شروع کیتا ہے تے سنن والے نے ایدی زبان تو نکلن والے جملیاں نو سن کے اے اندازہ لا لے آئے بھی اے بندہ پنجاب دا رہن والا ہے، سندھ دا رہن والا ہے، بلوچستان دا رہن والا ہے، سرحد دا رہن والا ہے، خیبر دا رہن والا ہے، یا ہور اگے چلیے تے بندہ بولی سن کے اندازہ لا لیندا ہے بھی اے بندہ لاہور دا رہن والا ہے، اے بندہ فیصل آباد دا رہن والا ہے، اے بندہ گجرانوالے دا رہن والا ہے۔ انسان دی جڑی بولی ہوندی ہے نا، زبان تو نکلن والے جملے وہ اگلے بندیاں نو دسن تو بغیر ہی اے دس چھڑ دے نے بھی ساڈا تعلق کس علاقے نالے۔ زبان ایڈی وڈی نعمت ہے، اتنی عظیم الشان اللہ پاک دی یہ نعمت ہے کہ اللہ رب العالمین نے ایک بندہ بڑا سونا ہوئے، خوبصورت ہوئے، حسین و جمیل ہوئے، لیکن او دے کلو زبان وچ بولن والی نعمت نہ ہوئے نا تے لوگ اس بندے دا نام لینا پسند نہیں کر دے، انہوں جدوں بھی بلان گے تے گونگا کہہ کے بلان گے۔ کی کہن گے؟ او دے حسن وال نہیں دیکھنا بھی سونا بھی ہے، او دے نین نقش پیارے نے، او چھڑ دینے نے، اس زبان نال بول نہیں سکدا تے او دا نام نہیں لینا، گونگا کہہ کے مخاطب کرنا۔ تے جے اللہ ماشاءاللہ کوئی نام لے بھی لوے نا تے پھر بھی کہن گے او فلانا جڑا گونگا ہے، او دا گونگا ہونا نال ضرور بیان کیتا جائے گا۔ زبان اتنی عظیم نعمت ہے، باوجود حسن و جمال دے انسان کو لو دا نام ہی کھچ لیا جاتا ہے۔ حضرات محترم، زبان پتہ کی دی وڈی نعمت، ایک بندے دی آنکھیاں تے تسی پٹی بن دیو، کپڑا بن دیو تے پھر او دی زبان تے کوئی کھان والی چیز صرف ٹچ کر دیو، مس کر دیو، او اس ٹچ نال اندازہ لا لے گا بھی یہ چیز مٹھی ہے، کھٹی ہے، کوڑی ہے، لونی ہے، پھکی ہے، کیویں دی ہے، اے شے کی ہے، اینو کھانا ہے کہ نہیں کھانا۔ اے بندہ ایک زبان دے ٹچ نال ہی سارا کچھ بیان کر چھڑدا ہے۔ اس زبان ایڈی وڈی اللہ پاک دی نعمت ہے جڑی اللہ نے سانو عطا کی۔ ایدی قدر انہاں نو پوچھنی چاہیے جنہاں کول زبان نہیں، یا انہاں نو پوچھنی چاہیے کہ جنہاں نو اللہ نے زبان دیتی سی، لکوا ہو گیا، فالج ہو گیا، کوئی بیماری آ گئی،
اج جو بولن تو بیچارے مجبور ہو گئے نے، جڑے گھنٹیاں گھنٹیاں دی گفتگو نال تھکیا نہیں سن کر دے، اج چند منٹ گفتگو کر کے انہاں دے اصحاب جواب دے جاندے نے۔ انہاں نو پوچھو زبان کڈی بڑی نعمت، اسی یہ دی کوئی قدر نہیں کیتی، اسی یہ دی حفاظت خیال نہیں کیتا۔ اللہ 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 پاک نے سانو زبان عطا کیتی ہے۔ کائنات اندر جنیاں بولن والیاں زبانہ نے نا، انہاں تمام زبانہ دے اندر صرف ایک زبان ایسی ہے کہ جدی حفاظت دی اور جدے محفوظ ہون دی گارنٹی اللہ نے آسمانہ تو نازل کی تھی۔ کتھے فرمایا وما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوحا، میرا نبی جدوں بھی بولدا ہے اللہ دی مرضی نال بولدا ہے، او دے اذن تو بغیر میرا پیغمبر اپنی زبان نو حرکت دیندا۔ اور نبی پاک نے بھی فرمایا کہ ما یخرج منہ الا حق، آجڑی زبان اللہ نے مینوں عطا کیتی ہے، اس زبان چو جدو بھی نکلنا ہے حق نکلنا ہے، سچ نکلنا ہے، جھوٹ تے غلط گل محمد پاک دی پاک زبان تو نکل سکتی نہیں۔ ایک کائنات دی صرف ایک زبان ہے جدی حفاظت دی گارنٹی اللہ پاک نے عطا کیتی ہے، تے باقی جنیاں بولن والیاں زباناں نے نا، انہاں سارے انو اللہ نے آکھیا بھی زبان اسی دے دیتی ہے تے حفاظت دی ذمہ داری ہن تہاڈی ہے۔ دل کرے چنگا استعمال کرو، دل کرے ماڑا استعمال کرو، دل کرے گاڑاں کڈ لو، دل کرے قرآن پڑھ لو، اے ہن تہاڈے تے وے۔ اسی ایک زبان محفوظ کیتی ہے، او دے تو علاوہ کسے زبان دی حفاظت دی گارنٹی ساڈی نہیں۔ زبان تہاڈی ہے تے حفاظت بھی تسی آپ کرنی ہے، ساڈا اسی خیال نہیں کردے، اسی نہیں دھیان کیتا بھی یہ زبان ایڈی وڈی اللہ نے سانو دیتی ہے نعمت، اسی یہ دا خیال کریے، نو سنبھال کے رکھیے۔ آؤ ذرا اللہ دے قرآن تے نبی پاک دے فرامین تے غور کرنا کہ اللہ پاک نے اور نبی علیہ السلام نے اس زبان دی حفاظت دی سانو کیویں تلقین فرمائی ہے، اور اللہ کو دعا کرو اللہ پاک سن سنا کے عمل دی توفیق نصیب فرمائے۔ سارے آمین آکھو یا الہ العالمین نے اپنے محبوب پیغمبر امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ فرماندے نے أَلَمْ نَجْعَلْ لَهُ عَيْنَيْنِ وَلِسَانًا وَشَفَتَيْنِ وَهَدَيْنَاهُ النَّجْدَيْنِ۔ اے کائنات دنیا دے لوگوں، میں اللہ رب العالمین نے توہانو دو ہونٹ عطا کر دیتے، میں مالک کائنات نے دو اکھیاں عطا کی دیاں، اور میں اللہ رب العالمین نے ایک زبان توہانو عطا کر دیتی ہے۔ زبان اللہ پاک نے دیتی ہے، استعمال بھی اونج کر جویں اللہ کہیں دن۔ سننا ذرا اللہ پاک دا قرآن، خالق کائنات نے قرآن پاک دے اندر اعلان کر دیا فرمایا، اللہ فرماندے نے کائنات میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا میرے نبی اعلان کر دیو وَكُلِّ عِبَادِي يَقُولُ الَّتِي هِيَ أَحْسَنُ إِنَّ الشَّيْطَانَ يَنزَغُ بَيْنَهُمْ إِنَّ الشَّيْطَانَ كَانَ لِلْإِنسَانِ عَدُوًّا مُبِينًا۔ اللہ فرما دینے ہے میرے نبی اعلان کر گئے کائنات دے دنیا دے لوگاں نو پیغام دے دے اے کائنات دے لوگوں کل عبادی اے میرے بندے یقول اللتی ہی احسن، اپنی زبان جدو بھی کھولنی ہے، اپنی زبان نو جدو بھی حرکت دینی ہے، اپنی زبان نو جدو بھی چلانے ہے، احسن اچھی گل کرنی ہے، سونا بولنا ہے، خوبصورت بولنا ہے، پیارا بولنا ہے، مندہ نہیں بولنا ہے۔
نا فرمانی دیاں گلاں نہیں کرنیاں، معصیت خدا بندی والے کم نہیں کرنے گے، معصیت خدا بندی والے جملے اپنی زبان تو ادا نہیں کرنے گے۔ ایک اور مقام اللہ دے قرآن دا اللہ فرما دے نے یا ایوہا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا۔ اللہ فرمان دینے ایمان والے اللہ کو ڈر جاؤ تے جدوں بھی اپنی زبان تو گل کرو سچی کرو سیدھی کرو صاف کرو، غلط گل نہیں کرنی، زبان تو غلط جملے نہیں نکالنے گے۔ یعنی اللہ پاک سانو دس دے پینے حکم دین دے پینے گے کائنات دے لوگوں گے اس زبان دا صحیح استعمال کرنے گے، اس زبان نال چنگے جملے بولنے گے۔ اے نہیں ہونا چاہیے کہ اس زبان دے نال غلط جملے کڈن لگ جائیں گے، اے نہیں ہونا چاہیے اس زبان تو معصیت خدا بندی دیاں گلاں ہون لگ پین۔ جدوں تیری زبان چنگا بولے گی اللہ فرماندے نے یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم۔ اے میرے بندیاں زبان نال چنگا بولنا تیرا کم ہوئے گا، تیرے عملہ نو درست کرنا تے تیرے گناہاں نو معاف کرنا میں رب ذوالجلال دا کم ہوئے گا۔ اللہ والا زبان صحیح استعمال کرو، زبان نو اچھا استعمال کرو، ننگ زبان نال سونا بولے یا کر، زبان نال اچھا بولے یا کر۔ اللہ نے جے بولن دی طاقت دے ہی دیتی ہے، اللہ نے جے نعمت عطا کاری دیتی ہے تے نعمت دا کفر نہ کریا کر، اللہ دیاں نافرمانیاں اس زبان نال نہ کریا کر۔ اللہ والا پوچھو نہ کو جڑے بیچارے بول نہیں سکدیں گے اشاریاں نال گلاں سمجھان دینے تے ہر کسے نو سمجھ ہی نہیں آندی گی۔ اے زبان اللہ دی بڑی بڑی نعمت قدر کریا کر، اے دا قدر کریا کر۔ اللہ واللہ اللہ کیویں میں بولاوا اے احسان مالکا، سانو تو بنایا انسان مالکا۔ کیویں میں بھولاوا احسان مالکا، سانو تو بنایا انسان مالکا۔ نعمتاں ہزاراں بے شمار دتیاں، گنیاں نہ جان لا تعداد دتیاں، گنیاں نہ جان لا تعداد دتیاں۔ دتا رہن سین نو مکان مالکا، سانو تو بنایا انسان مالکا۔ تے اللہ پاک دیاں نعمتاں اکھاں نک کن دند موتی انمول نے، دل تے دماغ جے خزانے ساڈے کول نے، دل تے دماغ جے خزانے ساڈے کول نے۔ بولن نو دیتی ہے، بولن نو دیتی ہے زبان مالکا، سانو تو بنایا انسان مالکا۔ اللہ زبان اللہ پاک نے دیتی ہے، استعمال بھی چنگا کرے، بڑی بڑی اللہ دی نعمت ہے۔ آئیے ذرا غور کرنا، توجہ کر دے جانا، خطرات دی بکار اچھیاں گلاں زبان نال کر، سونیاں گلاں زبان نال کر۔ اے نہ ہوئے تیری زبان بولے تے گال کٹ دے گے، تیری زبان بولے تے مندہ بول دے۔ ساڈی عادت ہے نا، اسی ہاتھ جیب وچ پایا ہوئے ہاتھ نہ باہر آویں گے، نال ہی گال کٹ دینے آنگے۔ کوئی
بندہ کم خراب کر دے گے، گھر وچ ملازم رکھیا آن وچ دیر کر دے تے گال فورن تیار پئی ہوندی ہے۔ کئی باپ اپنے بچیاں نو نہیں بخش دیں گے، بچہ چھیتی نہ آویں گے، ابا جناب اپنی تھی پتر نو گال کٹ دیندا ہے، گڈی دے وچ بہ گیا کوئی معاملہ بن گیا ہے، ایتھے منہ وچوں گال نکل آئی، نہیں خبرات دی وقار گل چنگی کرنی ہے، گندی نہیں کرنی، سونی زبان استعمال کرنی ہے، ذرا توجہ کرنا کنی سونی استعمال کرنی ہے، غور کرنا ذرا اللہ پاک دا قرآن ہے، خالق کائنات نے قرآن پاک دے اندر اعلان کر دیا جناب موسیٰ دا ذکر کی تادرہ سننا اللہ فرماتے نے اذہبا الى فرعون انہو طغى فقولا له قولا لینا لعلہ یتذکر او یخشى۔ جناب موسیٰ علیہ السلام نو جدوں اللہ پاک نے جناب ہارون تے موسیٰ دوانوں فرعون وال بھیجے تے اللہ فرماتے نے اے میرے نبی موسیٰ جی یا اللہ میرے نبی آؤ میرے کلیم پیغمبر مینوں پتہ ہے اے جڑا فرعون نے میرا بڑا بڑا سر کش ہے، اے فرعون میرا بڑا بڑا باغی ہے، انا ربکم الاعلی دا دعویٰ کرنے والا ہے، میریاں نافرمانیاں کرنے والا ہے، میریاں معصیتاں دے اندر اپنیاں زندگیاں گزارن والے ہیں۔ اے میرے نبی موسیٰ دے کول ساڈا پیغام جدوں تسی لے کے جانے تے کس انداز اندر لے جانا ہے، اللہ پاک دا قرآن تے فرمایا ہے فَقُولَا لَهُ قَوْلًا لَيِّنًا لَعَلَّهُ يَتَذَكَّرُ أَوْ يَخْشَىٰ۔ اے میرے نبی موسیٰ جدوں تسا فرعون دے دربار وچ جانا ہے تے جا کے گل سونے طریقے نال کرنی ہے، نرم طریقے نال نرم زبان استعمال کرنی ہے، کڈا وڈا رب دا باغی ہے، لیکن اللہ فرماتے نے زبان سونی استعمال کر کے گل کرنا ہے، زبان نو چنگے طریقے نال چلانا، پاویں سامنے جڈا مردی بڑا باغی کھڑا ہووے رب دا انہوں پیار نال سمجھا سونے طریقے نال گل کر۔ بلکہ قرآن دے کو اور مقام پڑھئیں گے اللہ فرماتے نے یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبی مرضن وقلنا قولا معروفا۔ ازواج مطہرات نو اللہ پاک نے حکم دیتا ہے میرے نبی دیو بیویوں جدوں کوئی تہاڈے نال گل کرے نا تے تہاڈا لہجہ ایسا نہیں ہونا چاہیے اگلے بندے دے ذہن اندر کوئی غلط خیال آ جائے نا، للچان والا لہجہ دل کش لہجہ تے دل مو لین والا لہجہ نہیں ہونا چاہیے۔ نال ہی اللہ پاک نے اگلی گل کر دیتی تھی، اللہ فرما دینے گے وَقُلْنَا قَوْلًا مَعْرُوفًا۔ لہجہ سخت بنان دا اے مطلب نہیں کہ زبان وچ سختی پیدا کر لینی ہے، بولن وچ سختی پیدا کر لینی نہیں، فرمایا لہجہ مضبوط ہونا چاہیے تے زبان وچ جو گل چنگی ہونی چاہیے، زبان انج دی ہوئے کہ اگلا بندہ سن کے او جناب کوئی اور گل اپنے مطلب دی ناخد کر لیں گے۔ اللہ اللہ سننا برانگ اللہ پاک دا قرآن پہ اللہ فرما دینے گے فَبِمَا رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لنفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الامر فاذا عزمت فتوکل علی اللہ۔ اللہ فرماتے ہیں کائنات دے لوگوں آج جڑے لوگ میرے نبی دے ارد گرد بیٹھے ہوئے نہیں کدے سوچیا جے سارے کیوں آ گئے نہیں یا اللہ بیان کرو تے اللہ فرماتے نے لِلْتَ لَهُمْ
کائنات دے لوگو اے سارے میرے نبی دی زبان دی نرمی دا اثر ہیں، اے سارے آپ بیٹھے نے تے میرے نبی دی نرمی دی وجہ تو آئے نے۔ جس زبان وچ سختیاں ہوننا تے یارو دشمن کدے سجن بن دے۔ تے ساڈا کی انداز ہے؟ زبان اسی استعمال انجدی کرنے ہاں، ساڑھے نال بے کے کھان والے نال ٹرن والے ساڑھی زبان تے بولاں تو ایڈے تنگ ہوندے نے، او جڑے سجن تے بیلی تے یار کہندے سانے اس زبان انہاں وچ نکھیڑا پا دیندی ہے، او جدا ہو جاندے نے۔ میرے نبی دی زبان انج دی ہے کہ جڑا میرے نبی نو گالاں کڈے، میرے نبی نو مندہ بولے، میرے نبی نو مذمم آکھے، میرے نبی تے اعتراضات کرے، میرا نبی زبان ہی ایڈی سونی استعمال کردا ہے کہ اللہ انہوں بھی محمد دا مرید بنا چھڑدا ہے۔ اللہ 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 توجہ کرنا حضرات دی وقار غور کرنا، میرے نبی دی زبان ورگی زبان بنائیے، نرم بنیے گے، زبان دے اندر نرمی پیدا کیجئے، زبان سونی استعمال کیجئے گے۔ اللہ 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 او دی ایک کلڑی جان سی، او دی ایک کلڑی جان سی، او دی ایک اکلڑی جان سی، او دا دشمن سارا جہان سی، پر سچی گل تے مٹھڑی زبان سی، تائیوں سارے جہان تے چھا گیا۔ اللہ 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 زبان دے اندر نرمی پائیں گے، زبان نو نرم رکھو گا۔ اللہ اللہ اس زبان دی تخلیق والی ویکھ لو نا یارو، اللہ پاک نے زبان نو نرم بنایا جی میں تو آڈا دل کرے نو موڑ سکتے ہوں گے، جدر تو آڈا دل کرے نو لجا سکتے ہوں گے۔ اوہ جدو زبان ویچ رب نے سختیاں نہیں رکھیاں تے سانو بھی سختیاں نہیں کرنیاں چاہی دیاں گے، زبان ویچ نرمی آنی چاہی دیئے گے۔ سختی کریں گا تے لوگ دور ہو جانگیں گے، نرمی کریں گا تے لوگ کی نیڑے آ جانگیں گے۔ اللہ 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 تے جڑا کچھ زبان وچوں بولی جائے گا وہ جناب اللہ پاک نے فرشتے جناب اسے بٹھا دیتے نے گے، اے ساڑھے کمدیاں پہ بہ گے فرشتے تے لکھ لین گے، جڑی جڑی شے بولدا جائے گا لکھ لی جائے گی۔ توجہ کرنا خبرات تے دی وقار غور کر دے جانا گا۔ ایسی جائیے نا کسی شاپنگ مال اندر کسی ادارے اندر اتھے ایک نوٹس لگا ہوندہ ہے، خبردار کیمرے کی آنکھ آپ کو دیکھ رہی ہے، کیوں جی لگا ہوندہ ہے کہ نہیں؟ بندہ موٹر وے تے گڈی چلا رہا ہے وہ لکھا ہوندہ ہے کیمرہ تانوں ویکھ رہا بھائی دھیان نال چلایا جے، سپیڈ دا خیال کریا جے۔ بندہ احتیاط کردا یار ویکھدے پے نے ذرا خیال کرو، ایویں تیز کران گے چلان پہ جائے گا، کوئی مسئلہ بن جائے گا، کوئی پریشانی آ جائے گی، لہذا خیال کریے۔ یہ جڑے سی سی ٹی وی کیمرے لگے نے نا انہاں دی ریکارڈنگ گواچ بھی سکدی ہے، مدم بھی ہو سکدی ہے، لیکن اللہ نے ساڈی زبان تے جڑے کیمرے فٹ کروا دیتے نے نا او کائنات دی ہر ٹیکنالوجی نالوں اعلیٰ نے، انہاں وچ ہون والی ریکارڈنگ گمنی بھی نہیں تے مدم بھی نہیں ہونی۔ کل قیامت دا دن ہونا ہے، سارا کچھ ساڑھے سامنے آ جانا ہے۔ کچھے لکھیا ذرا اللہ پاک دا قرآن سماعت کرو گا۔ خالق کائنات نے قرآن پاک دے اندر اعلان کر دیا فرمایا ہے، اللہ فرما دینے اِذْ يَتَلَقَّ الْمُتَلَقِّيَانِ عَنِ الْيَمِينِ وَعَنِ الشِّمَالِ قَعِيدٌ مَا يَلْفِظُ مِنْ قَوْلٍ إِلَّا لَدَيْهِ رَقِيبٌ عَتِيدٌ۔ اللہ فرما دینے ہے میرے بندے آگے تم اپنی زبان چو جیڑا بھی جملہ بولنا ہے، اپنی زبان چو جیڑی بھی گال کاڑنا ہے او گالوں سے بل لکھی جاندی ہے، چنگا بول لکھے آ جائے گا، مندہ بول لکھے آ جائے گا، گالاں کڑ لکھے آ جائے گا۔ میری بہنہ اور میرے ویرہ غیبتاں کر لکھیاں جان گیاں، چگلیاں کریے لکھیاں جان گیاں، دکان تے بہ کے جھوٹ بولیے لکھے آ جائے گا، چھوٹی چھوٹی گال لکھی جائے گی۔ تے جدوں کل قیامت دا دن ہوئے گا او چھے اللہ پاک کیسا منظر ہوئے گا ذرا غور کرنا۔
خالق کائنات نے قرآن پاک اندر اعلان کر دیا فرمایا اللہ فرماتے ہیں وَوُزِعَ الْكِتَابُ فَتَرَى الْمُجْرِمِينَ مُشْفِقِينَ مِمَّا فِيهِ وَيَقُولُونَ يَا وَيْلَتَنَا مَا لِهَذَا الْكِتَابِ لَا يُغَادِرُ صَغِيرَةً وَلَا كَبِيرَةً إِلَّا أَحْصَاهَا اِذا نام اعمال دے سامنے آئے گا اے جدوں اپنے نام اعمال تے نظر دوڑائے گا تے ویکھے گا لا یغادر صغیرۃ ولا کبیرۃ ہر بڑی تو بڑی گل ہر چھوٹی تو چھوٹی گل لکھی ہوئے گی اوتھے بندہ نالے نام اعمال پڑھدا ہوئے گا نالے سوچدا ہوئے گا اے گل تے میں مذاق وچ کیتی سی اے وی لکھی گئی ہے ہاں گل دیں گے میں سجنا وچ بہ کے شغل نل کیتی سی اے بھی گل لکھی گئی ہے ہاں یاراں چھوٹا بول وڈا بول چنگا بول ماڑا بول غیبت کر خوبی بیان کر جیڑی جیڑی چیز تیری میری زبان تے آندی جائے گی اللہ دے فرشتے لکھ دے جان گے کسے ایک چیز نو بھی چھڑیا نہیں جائے گا اللہ لہذا زبان اچھی استعمال کی کیجئے زبان دی حفاظت کیجئے زبان دا خیال کیجئے او تیرے کندیاں تے بیٹھے نے دو بندے خدا ساڑھے کندیاں تے بیٹھے نے دو بندے خدا نوٹ کر دینے تیری ایک ایک وعدہ سوچ سمجھ کے اپنی سوچ سمجھ کے اپنی ڈیری لکھا جو قیامت نو دینی رب نے وخا مندے بولاں دی وجہ تو ملنی سخت سزا مندے بولاں دی وجہ تو ملنی سخت سزا ہر ایک دے سامنے ہوویں گا ذلیل و رسوا جدو قیامت دا دن آئے گا ہر زبان دا بولیا جملہ تیرے سامنے آ جائے گا لہذا اس زبان دی حفاظت کیجئے اچھا بولیے زبان دے نال سونا بولیے زبان دے نال پیارا بولیے زبان دے نال اللہ اللہ آؤ ذرا میں توانو نبی پاک دے فرامین بھی سناواں آمینہ دلال جناب محمد سارے بولو صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام دی حدیث مبارکہ درہ سن دے جانا گے نبی علیہ السلام نے فرمایا جدو صبح دا وقت خندائیں گے تے انسان دے جسم دے سارے اعضاء جڑے نے گے اس زبان دے سامنے انج سمجھاواں گے اس سارے اعضاء جسمانی زبان دے سامنے ہاتھ جوڑ لیں دے گے تے زبان نو کہیں دے نے نی زبان گے آ ساڑے ہاتھ جوڑے ویخ لانگ اتقی اللہ فینا ساڑھے بارے اللہ دے کولوں ڈر جائیں ساڑھا ساتھ تیرے نہ لیں گے ساڑھا تعلق تیرے نہ لیں گے کی تعلق لیں گے اے زبانے جے تو صحیح رویں گی تے اسی بھی صحیح رواں گے جے تو خراب ہو گئی تے اسی بھی خراب ہو جانیں گے تیری درستگی دے نالی ساڑھی درستگی گے تیرے ٹھیک رہن دے نالی ساڑھا ٹھیک رہنے گے سمجھو حضرات محترم اس گالنوں گے ایک بندہ ہے ننگ اللہ بچائے ننگ اگر ایک بندہ شراب پین والا ہوئے ننگ پہلے اپنی زبان تو اظہار کرے گا میں شراب پینی ہے پھر عمل کر کے تے اپنے منہ چھانی لنگا لوے گا ایک بندہ معاذ اللہ سمہ معاذ اللہ زانی ہوئے ننگ وہ پہلے اپنی زبان نل اظہار کرے گا میں زنا کرنا چاہنا بانگے تے پھر وہ زنا کرے گا پھر وہ دا جسم اس عمل نو پرفارم کرے گا اس واسطے نبی پاک علیہ السلام نے فرمایا اس زبان سویرے سویرے کہیں دی اس زبان نو کیا جاندہ ہے نی زبانے تو سارا دن صحیح رہیں گے پھر اسی بھی صحیح رواں گے یعنی دے تو بھی گل سمجھ آئی نہ اس زبان بڑیاں بڑیاں گناہاں دی ابتدائیں اس زبان
بڑیاں بڑیاں گناہاں دا آغاز دیں گے انج کہدیاں تے بے جا نہیں ہوئے گا تیری زبان ہر گناہ دا آغاز دیں گے تیری زبان ہر غلطی دا آغاز دیں گے تیری زبان ہر خطا دا آغاز دیں گے اس زبان نو سنبھالے دا جناب خیال کر دھیان کریا کرنا اللہ واللہ اللہ ایویں دے وچوں لچر پنے دیاں گلاں نہ کریا کر اے دے وچوں بہتان بازی دیاں گلاں نہ کڈ لیا کر سونا استعمال کریا کر حفاظت کریا کرنا اللہ واللہ اللہ ذرا توجہ کرنا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی ایک دن نبی پاک دے کول آئے تے آ کے عرضاں کر دینے یا رسول اللہ او کیڑی شے وے جنوں لے گئے تو ہانوں سب تو زیادہ ڈر لگدا ہے میرے بارے تے نبی پاک علیہ السلام نے اپنی نبوت والی زبان نو باہر کڈ لیا اللہ دے نبی نے اپنی زبان نو پکڑ کے آکھیا او میرے صحابیاں آج جڑی زبان اللہ نے ساڑھے جسم وچ رکھی ہے اس زبان دے بارے میں نو سب تو زیادہ خوف ہوندہ ہے اس زبان دے بارے میں بہت زیادہ ڈرنا وانگے اس زبان دے بارے میں نو بڑا ہی ڈر ہوندہ ہے اللہ واللہ اللہ یارہ اس زبان دا استعمال صحیح کریا کریں اس زبان دا استعمال اچھا کریا کر گل اسی کر دینے اسی سمجھنے گل نکی جائیے گے لیکن وہ گل پتہ نہیں کتھے دی کتھے جا پہندی ہے جدو زبان تو گل کرن لگے نہ سوچ لیا کر کتے میری زبان جو نکلی ہوئی گل لڑائی دا باعث نہ بن جائیں گے میری زبان تو نکلیا ہویا جملہ میرے عملہ دی بربادی دا باعث نہ بن جائیں گے اللہ واللہ اللہ کیونکہ کمان چو جدو تیر نکل جا تے منہ وچوں جدوں جناب گل نکل جاویں گے جی میں تیر کمان وچ واپس نہیں آوندا ایویں منہ دی گل نکلی بھی واپس آ سکدی لہذا زبان سوچ کے کھولیا کرو دھیان نال کھولیا کرو اسی بول دے کی پے ہاں خیال کریا کرو پہلے تولو تے پھر بولو پہلے تولنا ہے کئی بندے ہوندے نے پہلا گال کر لیندے نے جیڑی منہ چاہیے او کڈ کے ماری آپ پئی ہے جناب کو ساڈے کے بھی کوئی بول سکدا ہے کو آدھا گھنٹہ لنگ گیا اور فلانے بندے نے فون کیتا حضرت جی اور فلانی گل تسی کر دیتی ہے او ہو یار میرے کو تے بڑی بڑی غلطی ہو گئی ہے چلو میں معذرت کر لینا انج نہیں ہونا چاہیے بندہ پہلا ہی زبان تھوڑی کھول لوے تاکہ بعد وچ معذرت نہ کرنی پوے اللہ سانو عمل دی توفیق نصیب فرمائے اللہ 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 حضرات محترم درا غور کرنا زبان دی حفاظت کیجئے دا خیال کیجئے ہر جگہ دیں گے اے ویکھنا درانگ نبی پاک علیہ السلام ایک دن جناب سعد بن عبادہ رضی اللہ تعالیٰ عنہ بیمار ہو گئے نبی پاک علیہ السلام انہاں دے کول تشریف لے کے آئے تیمارداری دی غرض دے نال تے نبی پاک نے ویکھے ارد گرد بڑے زیادہ صحابہ کرام کھڑے نے جرمٹ لگیا جم گٹا لگیا ہویا تے نبی پاک پوچھ دینے کی ہویا سعد فوت ہو گئے نہیں یا رسول اللہ سعد دے زندہ نہیں نبی پاک علیہ السلام قریب آئے نہ حالت ویکھیے تے رو پہن دینے نبی پاک دی آنکھیاں میں جدو ہنجو آئے نہ تے نال دے صحابہ کرام بھی رون لگ پہن دینے تے نبی پاک علیہ السلام نے جدو انہاں نو روندیاں ویکھے آپ تے نبی پاک فرما دینے اے میرے صحابہ ذرا سنو نہ اے میرے ساتھیو ذرا ایک گل نوٹ کرو جی یا رسول اللہ اللہ دے نبی فرما دینے گے تسی جدو روندے ہو تاڑی آنکھیاں میں جو ہنجو ہوں دینے گے تو آڈا دل پریشان ہوں دائیں گے انہا دوما چیزاں دی وجہ تو اللہ عذاب نہیں دیں گے کس وجہ تو عذاب ہوں دائیں گے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرما دینے رون دی وجہ تو عذاب نہیں آؤں گے دل دے غم دی وجہ تو عذاب نہیں آؤں گے اللہ دے نبی فرما دینے آجڑی زبان ہے نا اے جدو غم دے موقع تے بول پہندیے تے اللہ اس زبان دی وجہ تو پھر عذاب کر دیں گے اللہ اس زبان دی وجہ تو بندے نوں عذاب اندر مبتلا کر دیں گے نبی پاک فرما دینے اے زبان
زبان ہی ہے ننگ ایدی وجہ تو اللہ رحم بھی کردہ ہے تکلیف آوے بیماری آئے تنگی آئیں گے صبر کرے کر زبان تو غلط جملہ نہ بولے کر اللہ پاک رحمت دی برکہ برسائے گا لہذا یارو ایک گل یاد رکھو موقع جیسا بھی ہوئے شادی دا ہوئے فوتگی دا ہوئے خوشی ہوئے غمی ہوئے حالات جیسے بھی ہون نہ اپنی زبان دا اچھا استعمال کرے کر اپنی زبان نو سونے طریقے دے نال استعمال کرے کر اللہ کئیاں بندیاں دی عادت ہوندی ہے نا فوتگی ہو جائے کئیاں دا باپ چلا گیا بیٹا چلا گیا نا تے وہ کہن لگ پیندے نے ربا نمازاں بھی اسی پڑھیے تے تکلیفاں بھی اسی چلیے یا اللہ صدقے بھی اسی کریے تے پریشانیاں بھی سانو ویکھنیاں پین یہ بڑے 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 جملے نے اللہ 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 اے اللہ دی توہین تے جملے نے اپنی زبان تو جڑے اسی ادا کرنے ہاں اوے یارو جڑا وقت مقرر ہے او دے تو ایک منٹ دا بھی اگا پیچھا نہیں ہونا تو بول تے پاویں نہ بول جے بولے گا تے تیرے واسطے عذاب دا سبب بنے گا جے خاموشی اختیار کرے گا تے اللہ رحمتہ نازل کر دے گا اللہ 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 لہذا زبان دی حفاظت کیجئے زبان دا خیال کیجئے توجہ کرنا ذرا غور کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارکہ اللہ دے نبی فرما دے رے من یزمننی ما بین لحییہ وما بین رجلیہ ازمن لہ الجنہ اللہ دے نبی فرما دے رے کائنات دے لوگو اے زبان دی حفاظت دا تسی ثواب سمجھنا اعزاز سمجھنا اہمیت سمجھنا اللہ دے نبی فرما دے نے جیڑا بندہ مینوں اپنی زبان دی ضمانت دے وے گا آ نکے جے ٹکڑے دی ضمانت دے دے وے اللہ دے نبی فرما دے نے مینوں ضمانت دے دے ہوں اے دے نال غلط جملے نہیں بولو گے مینوں ضمانت دے دے ہو چگلیاں نہیں کرو گے مینوں ضمانت دے دے ہو غیبتاں نہیں کرو گے اللہ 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 اگے گل مشہور سی بیبیاں بہ جان تے چگلیاں غیبتاں توڑاں کھلوندیاں کوئی نہیں آج کل بدیاں دا بھی یہی کام ہے جتھے بہ جاؤ فلانے دی چگلی فلانے دی غیبت فلانے دی کمی کوتاہی اللہ دے نبی فرما دے نے جڑا بندہ مینوں اپنی زبان دی ضمانت دے وے گا میں دے نال غیبتاں نہیں کراں گا چگلیاں نہیں کراں گا جھوٹ نہیں بولاں گا اللہ دے نبی فرماندے نے آسمان لہ الجنہ تو زمین تے مینوں جنت دی ضمانت دے دے تو زمین تے مینوں زبان دی ضمانت دے دے میں رب کولوں تینوں جنت دی ضمانت لے دیاں گا ہن اسی خیال کر لیے بھی اسی کنا کو دھیان کرنے ساڈی زبان جڑی ہے کڈی ک محفوظ ہے یہ سارے نو اپنا اپنا پتہ ہے اللہ سانو سارے نو اپنی زبان دی حفاظت دی توفیق نصیب فرمائے اللہ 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 ذرا غور کرنا توجہ کرنا حضرات دی وقار ایک اور حدیث مبارکہ نبی پاک علیہ السلام فرماتے ہیں من وقاہ اللہ شر ما بین لحییہ و شر ما بین رجلیہ دخل الجنہ اللہ دے نبی فرماتے ہیں جڑا بندہ زبان دے شر تو بچا لیا گیا زبان دیاں شر تو زبان دیاں کوتاہیاں تو بچا لیا گیا اللہ دے نبی فرما دینے میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی زبان نبوت تو اعلان پیا کرنا اللہ پاک اس بندے نو اپنی جنت دا داخلہ عطا کرے گا بچ جا یارا زبان دے شر تو زبان تو گندیاں گلاں کرن لگیاں شرما جایا کر زبان تو چنگیاں گلاں کریا کر رب دا قرآن پڑھیا کر اللہ دا ذکر کریا کر نبی پاک تے درود پاک دیاں برکھا برسایا کر نبی پاک علیہ السلام دے فرامین پڑھیا کر زبان نو شر تو بچا کے رکھیا کر گندی مجلس وچ بہ کے گندیاں گلاں نہ کریا کر گندے بندیاں دے اندر بیٹھ کے فحش گفتگو نہ کریا کر اچھی زبان استعمال کریا کرنا ساڈا کی حال ہے اسی اپنی زبان تے جملے بول چھڈنے ہیں اسی اپنی زبان تو گلاں کڈ دینے ہیں سانو پتہ ہی نہیں ہوندا زبان ساڈی
بولدی کی پئی ہے اس ساڈے بول دے نال سانو یا سامنے والے بندے نو تکلیف تے نہیں ہوئے گی سانو یا ساڈے سامنے والے بندے دی عزت اندر تے کوئی فرق نہیں آئے گا بس زبان دیتی ہے بندہ کہندا بولی جاؤ پاویں جویں دا بھی بولو نہیں خطرات تے محترم اس زبان نو شر تو بچا کے رکھنا تیرا ایک جملہ نکل کے اگلے نو تکلیف دے گا تے تیرا ایک جملہ تیری جنت تو دوری دا بھی سبب بنے گا تے ایک جملہ تیرے یار تو دوری دا بھی سبب بن جائے گا اللہ اللہ سی سوچ دے نہیں نا گل کرن لگے ہاں خیر ہے جی اسی گل کر دیتی ہے کسے نو کی لگے تکلیف ہوندی رہے نہیں ہوندی تے نہ وے اسی کر دیتی ہے نہیں حضرات او ایک عربی دا شاعر ہے او کہندا ہے جدو تلوار دا زخم لگ جائے نا تے او زخم بھر جاندا ہے دنداں نو جناب پریشانی آ جائے دند وچ تکلیف آ جائے او دا علاج ہو جاندا ہے تلوار دا لگا ہویا زخم تے مٹ جاندا ہے لیکن زبان دا لگیا زخم زمانے پر مٹ دا پر سانو خیال ہی نہیں اسی بیٹھے ہونے ہیں او حضرت جی ساڈے اگے کیڑا بولے ساڈی زبان روک کے کوئی بول کے وکھاوے ساڈا یہ انداز ہوندا ہے نبی پاک فرماتے ہیں من وقاہ اللہ شر ما بین لحیہ دخل الجنہ جڑا بندہ اپنی زبان تے شر تو بچا لیا گیا اللہ انہوں اپنی جنت دا وارث بنا چھڑے گا اللہ اللہ حضرات دی وقار غور کر دے جانا توجہ کر اسی سمجھنے چھوٹی جی گل ہے کوئی گل نہیں یار جے کسی نے کچھ کہہ بھی لیا تے کیڑی وڈی گل یا جی میں اگے عرض کیتا کہ فوتگی ہو جائے نا تے بندے اپنی زبان تو بڑے بڑے جملے بولن لگ پیندے نے انہاں واسطے او نکی جی گل ہوندی ہے لیکن وہ گل ہو بڑی وڈی جاندی ہے پتہ کڈی وڈی ہوندی ہے نبی پاک تے درود پڑھو میں حدیث مبارکہ سناواں آمینہ بلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی علیہ السلام فرماتے ہیں ایک بندہ اپنی زبان تو گل کر دائیں انج دی گل کر دائے گل چھوٹی جی ہوندی ہے لیکن او دے نال اللہ پاک دی رضا حاصل ہو جاندی ہے اللہ پاک بندے دی اس گل دی وجہ تو خوش ہو جاندے نے تے ایک بندہ دوسرا جیڑا ہے وہ اپنی زبان تو ایسا جملہ بولدا ہے ایسی گل کر دائیں جس گل دی وجہ تو اللہ ناراض ہو جاندے نے اللہ دے نبی فرماندے نے چنگی گل کرن والے نوں پتہ نہیں ہوندا اس گل کرن دا مینوں ثواب کنا ہوئے گا فائدہ کنا ہوئے گا اجر کنا ہوئے گا تے نبی پاک علیہ السلام فرماندے نے جڑا بندہ بری گل کردا ہے اونوں اے نہیں پتہ ہوندا کہ اس گل دا وبال کتے تک جائے گا یا رسول اللہ کی ہوندا ہے اللہ دے نبی فرماندے نے جڑا بندہ اپنی زبان تو اچھی گل کردا ہے خوبصورت گفتگو کردا ہے سونا جملہ بولدا ہے اللہ دی رضا والا جملہ بول دائیں اللہ پاک کو دے اس ایک جملے دی وجہ تو قیامت تک لیو دے تے راضی ہون دا اعلان کر دیں دینے تے جیڑا بندہ اپنی زبان تو غلط جملہ نکال دائیں نبی پاک فرما دینے اے سمجھ جائے جملہ نکا جے آئے لیکن اس نکے جے جملے دی وجہ تو نبی پاک فرما دینے اللہ پاک اعلان کر دینے جا میرے بندیا اے جملہ تیرے ہاں چھوٹا ہوئے گا پر میرے ہاں ایڈا وڈا ہے کہ قیامت آن تک میں تیرے تے ناراضگی دا اظہار کرنا وانگ میں تیرے تے ناراض ہونا دا اعلان کرنا وانگ اللہ اللہ لہذا یاروں اپنی زبان نو اچھا استعمال کیجئے جملہ سونا بولیے گے بلکہ حدیث مبارکہ دے اندر ہوندے گے نبی پاک علیہ السلام فرما دینے اسی حدیث نال ملتی جو دیئے اللہ دے نبی فرما دینے بندہ اپنی زبان تو ایسا کلمہ کہہ دیندہ ہے اس کلمے نو سمجھدہ کچھ نہیں ہے لیکن اللہ پاک اس کلمے دی وجہ تو دے درجات بلند کر دیندہ ہے تے دوسرا بندہ ہے ایک ایسا کلمہ کہہ دیندہ ہے جڑا اللہ دی ناراضگی دا سبب بڑھنے والا کلمہ ہوندہ ہے نبی پاک علیہ السلام فرما دینے گے حدیث صحیح البخاری اندر حوالہ وکھان دا میں ذمہ دار ہوں نبی پاک علیہ السلام فرما دینے گے اللہ دی ناراضگی دی گل کر دے تے انج کر دے ایک گل اللہ نو ایڈی
ਭੈੜੀ ਲੱਗਦੀ ਏ ਇਹਦੀ ਇੱਕ ਗੱਲ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਅੱਲਾ ਇਹਨੂੰ ਆਪਣੀ ਅੱਲਾ ਪਾਕ ਇਹਨੂੰ ਜਹन्नम ਦਾ ਈਂਧਨ ਬਣਾ ਛੱਡਦਾ ਏ ਅੱਲਾ ਇਹਨੂੰ जहन्नम अंदर सुट देंदा है अल्लाह असी ते कहने मजाक कीता है यार असी ते निक्की जी गल कीती है असी ते मजाक विच बह के गल्लां पे करने नहीं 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 सोने मा यल्फिदु मिन कौलिन इल्ला लदैहि रकीबुन अतीद गल भावें मजाक विच कीती है पर गल लिखी गई है ते जवाब भी देना पवेगा अल्लाह अल्लाह जरा गौर करना तवज्जो कर दे जाना नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने आ जड़ी गल असी समझने हैं ना आ निक्की जी गल है यार ये केड़ी वड्डी गल है ये ते सारे ही कहंदे रहिंदे ने ओ सारे कहंदे रहिंदे ने भाई सारियां दा अपना नामा अमाल है तेरा अपना नामा अमाल है ओदी अपनी कबर है तेरी अपनी कबर है तू सारियां नाल क्यों रलने आ ये जरा गौर करना तवज्जो करना नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने बंदा अपनी ज़बान तो ऐसा नाराज़गी दा अल्लाह दी नाराज़गी दा ऐसा जुमला बोल दिंदा है अल्लाह पाक उस कलमे दी वजह तो जहन्नम दे अंदर इन्ना गहरा सुटते ने जिन्ना मशरक तो लैके मगरब तक दा फासला है इस फासले दे मुताबिक इस फासले जिन्ना गहराई अंदर अल्लाह पाक उस बंदे नूं सुट देंदे ने जेड़ा अल्लाह दी नाराज़गी दा जुमला अपनी ज़बान तो अदा करदा है अपनी ज़बान नूं अच्छा इस्तेमाल करना अपनी ज़बान नूं यारा सोना इस्तेमाल करना ये जिहड़ी ज़बान है ना इहदे नाल गीबतां ना करया कर इहदे नाल चुगलियां ना करया कर अल्लाह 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 ये बंदा जमीन ते चलदा है जदों बंदा जमीन ते चलदा है ते जमीन ते चलण दी वजह तो ओदे कदमां दे निशान जमीन ते पै जांदे ने ते अरबी दा शायर कहंदा है जमीन ते कदमां दे निशान पैंदे ने ते दिल ते ज़बान दे निशान पैंदे ने तू बोलेगा चंगा बोलेगा ते अगले दे दिल ते असर कर जाएगा मंदा बोलेगा ते अगला बंदा मुतनफर हो जाएगा अल्लाह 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 इस ज़बान दी हिफाजत कर इहदा ख्याल कर अच्छा बोलिया कर सोना बोलिया कर मंदा अपनी ज़बान तो लफज ना कढ़िया कर बल्कि नबी पाक फरमाते ने मन काना युमिनु बिल्लाहि वल यौमिल आखिर फलयकुल खैरन औ लियस्मुत या दूसरी हदीस अंदर फरमाया मन समाता न जाग अल्लाह दे नबी फरमाते ने जेड़ा बंदा अल्लाह ते आखिरत दे दिन ते ईमान रखदा है ओनू चाहिदा है ओ जदों भी अपनी ज़बान तो बोले खैर दा कलमा बोले जे चंगी गल नहीं आउंदी ते ओनू बोलण दियां लोड़ां ही कोई नहीं चुप हो जाएगे खामोश हो जाएंगे जरूरी नहीं कि हर जगह ते बोलना ही बोलना है ते नबी पाक फरमाते ने मन समाता नजात जेड़ा बंदा खामोश हो गया वो नजात हासिल कर गया जेड़ा बंदा चुप कर गया एवें लचर पुणे दियां गल्लां नहीं अल्लाह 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 यारो अगर मैं ही गल करा ते तुसी इहदे ते जरा ध्यान करना है असी सुबह उठ जाइए ते सुबह तो लैके रात सौण तक असी अपने सारे दिन दियां गल्लां दी रिकॉर्डिंग करनी शुरू कर दईए ना ते जेड़े हालात इस वक्त साडे चल रहे ने जेड़ा माहौल साडे यहाँ चल रहा है मैं बहुती नहीं ते मैं इन्नी गल ते जरूर करांगा इस सारे दिन दे रिकॉर्डिंग दे अंदरों जदों असी अपने जुमलियां नूं सुनांगे उस 100 विचों सानू 10% मुश्किल कम दियां गल्लां मिलणगियां बाकी सारियां गल्लां इधर उधर दियां फजूल गल्लां गीबत दियां गल्लां चुगली दियां गल्लां झूठ दियां गल्लां फितने दियां गल्लां फसाद दियां गल्लां अल्लाह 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 इंज नहीं करना चाहिए ज़बान दा अच्छा इस्तेमाल करना चाहिए अज ते माहौल इवें दा हो गया है भी कोई बंदा फितने तो डरदा बोले ना ना ते बंदे कहंदे ने यार रुखा ही बड़ा है ओ भाई तुहानू गल ही चजदी नहीं आ रही ओ बंदा नहीं बोलदा ज़्यादा ते तुसी कहंदे हो तुसी वच वच करदे पे हो ते नाल ओ भी करे नहीं हज़रात मोहतरम नबी पाक ने फरमाया गल जदों भी करनी है चंगी करनी है मंदा ज़बान तो बोलना नहीं जे गल चंगी नहीं आउंदी ते फिर खामोशी इख्तियार करो मैं मुहम्मद ज़मानत देना अल्लाह तुहानू निजात अता कर छड़ेगा
اللہ اللہ اللہ. آئیے ذرا غور کرنا, توجہ کر دے جانا. حدیث مبارکہ آخری سناواں تے گل ختم کر دیاں. جناب سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ بیان کر دینے گے. ہن تسی ذرا ویکھیا جے جڑی زبان ہے نا, یہ ساڑھے کڈے کڈے عملوں نو ضائع کر دیا ہے. حدیث مبارکہ تے تسی غور کرنا. جناب سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ بیان کر دیں, میں ایک دن نبی پاک علیہ السلام دے نالاں سی سفر پہ کرنے آنگے, چل دے جا رہے ہیں چل دے میں نبی پاک علیہ السلام دے قریب ہویا گے تے میں آکھیا یا رسول اللہ, اللہ دے نبی جی ایک گل دا جواب دے آ جائیں گے. جناب معاذ فرما دے یا رسول اللہ, میں نو کوئی ایسا عمل دس دیو نا جڑا عمل کرن دے نال میں جہنم تو دور ہو جاواں تے اللہ دی جنت دے اندر چلا جاواں. تے نبی پاک علیہ السلام فرما دینے گے, اے معاذ تو بڑی بڑی گل پوچھ لئیے گے, بڑی پیاری گل پوچھ لئیے گے. اللہ دے نبی فرما دینے عمل ہے بڑے سوکھے نے جے بندہ کر لینا گے. اللہ دے نبی عمل کیڑے نے گے. اللہ دے نبی فرما دینے اللہ دی عبادت کریا کر, روزہ رکھیا کر, نماز پڑھیا کر, زکات دیا کر, حج کریا کر. اللہ پاک تینوں اپنی جنت وچ لے جائے گا, جہنم تو دور کر دے گا. تے نال ہی نبی پاک علیہ السلام فرماتے ہیں, اے معاذ کیا میں تینوں بھلائی اور خیر دے کم نہ دس دیاں گے؟ بالکل یا رسول اللہ بیان کر دیاں گے. تے نبی پاک علیہ السلام فرما دینے گے, جڑا روزہ ہے نا بڑا بڑا بھلائی دا کام ہے. کتنا بڑا بھلائی دا کام ہے. اللہ دے نبی فرما دینے روزہ جہنم تو ڈھال بن جاندا ہے, جہنم تو بچن دا ذریعہ بن جاندا ہے. تے نبی پاک علیہ السلام فرما دینے جا صدقہ کرنا ہے اپنے ہاتھ دے نال, اس صدقے دا اے دے وچ اللہ نے کنی خیر رکھی ہے. اللہ دے نبی فرماتے ہیں جویں آگ لگ جائیں گے, آگ اتے پانی سٹنا تے آگ بجھ جاندی ہے, ایویں صدقہ کرن دے نال بندے دے گناہ مٹ جاندے نے, صدقہ گناہاں نو ختم کر دیندا ہے. تے نبی علیہ السلام فرماتے ہیں تے پچھلی رات نو اٹھ کے نماز پڑھنا اے بڑا بڑا بھلائی دا کام ہے. اللہ دے نبی علیہ السلام نے جدوں یہ گلاں کر لیاں تے نبی پاک علیہ السلام جناب سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ فرما دینے, ہے معاذ اے تے گلاں سن لیاں نے, اگلی ایک اور گل نہ دس دیاں جی یا رسول اللہ بالکل بیان کروں. جناب معاذ کہندے نے نبی پاک علیہ السلام نے مینوں پوچھیا معاذ کیا میں تینوں ایسی شے نہ دساں جس ایک چیز تے اے نہ سارے عملاں دا دار و مدار ہے, ایک ایسی چیز نہ دس دیاں جس ایک چیز دی وجہ تو سارے عمل قبول ہونے نے یا رد ہو جانے نے. جناب معاذ فرماتے ہیں بالکل یا رسول اللہ اے تے ضرور دس دیو نا. تے نبی پاک علیہ السلام نے اللہ دے محبوب علیہ السلام نے او نبی جنہ تے اسی اپنی جان نچھاور کرن دا اعلان کرنے آنگے, او نبی جنوں اسی اپنا امام منے آنگے, او نبی جنہ نو اسی اپنا راہبر منے آنگے, جنہ نو اسی اپنا مقتدا منے آنگے, جنہ نو اسی اپنا پیشوا منے آنگے, او نبی جنہ بھی خاطر اسی مرن نو تیار آنگے, او نبی جنہ بھی محبت دے اسی نعرے لانے آنگے. اس نبی نے اپنی نبوت والی زبان کڑ لئیے گے تے نبی پاک علیہ السلام نے لسان نبوت کڑ کے آکھیا, اے معاذ تکف علیکا ہازا, اے جڑی تیری زبان ہے نا ایدی حفاظت کریا کر, ایدی حفاظت تیرے تے لازم ہے, اس زبان دا خیال کریا کر, ایدہ دھیان کریا کر. تے جناب معاذ کہندے نے یا رسول اللہ بھلا اس زبان دا بھی ساڈے کولوں حساب ہونا ہے. تے نبی پاک فرماتے نے ہاں معاذ ایسے بڑے بڑے بندے ہون گے جڑے اپنی اس زبان دی وجہ تو ان دے منہ جہنم اندر سٹ دیتے جان گے. ہائے یارا ساڈیاں غیبتاں نہیں مکدیاں, ساڈیاں چگلیاں نہیں مکدیاں, ساڈا مذاق نہیں مکدا, ساڈیاں نکیاں نکیاں گلاں نہیں مکدیاں. اسی کہنے محفل بھکدی رہنی چاہیے, بھاویں جھوٹ بول کے پکھائی رکھو
پاویں غیبت کر کے محفل سجا دیو محفل سجدی رہنی چاہیے اللہ دے نبی فرماتے نے زبان نکا جہا ٹکڑا ہے پر کم دے بڑے بڑے وڈے نے اس ایک زبان دی وجہ تو بڑے بڑے حاجی تے نمازی تے متقی پرہیزگار جہنم جو پٹھے کر کے سٹ دیتے جانے نے نبی پاک علیہ السلام فرما دینے اس زبان دا ایڈا وڈا کام ہے حدیث مبارکہ دے اندر آندا ہے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اے غیبتاں کرن والے اے چغلیاں کرن والے جھوٹ بولن والے اللہ دے نال شرک کرن والے نبی پاک دی ذات تے جھوٹ بنن والے محفل دیاں گلاں دے وچ خیانت کرن والے سنن زبان دے نہ بولاں دی وجہ تو اللہ پاک بندیاں نو جہنم وچ سٹ دے گا سلسلہ احادیث سیاح در روایتاں دی نبی پاک علیہ السلام دے کو ایک بندہ آیا تے عرضاں کردا یا رسول اللہ ایک بی بی ہے نمازاں بڑیاں پڑھ دی ہے روزے بڑے رکھ دی ہے صدقہ بڑا کر دی ہے نیکیاں بڑیاں کر دی ہے اللہ اللہ بڑی کر دی ہے انجا کھا میری تیری زبان اندر یا رسول اللہ تسبیحاں بڑیاں پھیر دیئے گے سجدے چلی جائے تے سر جھک دی کوئی نہیں وہ خان دیئے انجے کہ میں بڑی متقیات پرہیزگارا مانگ میں بڑی نیک تے پارسا خاتون یا رسول اللہ نمازاں تے بڑیاں نے لیکن وہ دی زبان چنگی نہیں وہ اپنی زبان نہ لوگاں نو تکلیف دین دیئے گے اپنی زبان نہ پڑوسیاں نو تکلیف دین دیئے گے تے نبی پاک علیہ السلام فرما دینے گے اوے آن والے ایسی بی بی وچ کوئی خیر نہیں ایسی جڑی بی بی یہی یا من اہل الجنہ اہل الجہنم اے جڑی بی بی ہے نمازہ پڑھ کے زبان دے تیر برسان دیئے اے گل یاد رکھ لیا جے ایسی بی بی اللہ دی جنت وچ کدے نہیں جائے گی اے جہنم دا ایندھن بن جائے گی اے جہنم دا بالن بن جائے گی نمازہ بڑیاں پڑھنے پر زبان دا خیال نہیں اللہ نے کیاں بڑیاں کرنے پر زبان دا دھیان کوئی نہیں یاراں جے بچنا چاہنے گے جنت لینا چاہنے گے اللہ دی جنت وچ جانا چاہنے گے جہنم دے عذاب تو ایندھن تو بچنا چاہنا ہے پھر اپنی زبان دی حفاظت کرنا ہے اس زبان نو سونا استعمال کریا کر تدبیراں کریا کرے دی حفاظت دیاں ایک خیال کریا کرے اللہ دے ملائکہ کندیاں تے بہ کے لکھ دے پہنے ہر گل ڈیری تیار ہوندی پئی ہے ایک گل یاد رکھیا کر زبان چوں نکلیا ہویا جملہ اور رد نہیں کیتا جائے گا لکھیا جائے گا فرشتے نوٹ کر دے پہنے کل قیامت والے دن ساڈے جسم دے اعضاء ساڈے خلاف گواہیاں دین گے ایک گلاں یاد رکھیا کر جدوں یہ چیزاں یاد رہن گیاں جدوں یہ گلاں یاد رہن گیاں پھر زبان دیاں حفاظتاں ہون گیاں پھر بندہ زبان نال غلط جملے نہیں بولے گا پھر بندہ زبان نال غلط گلاں نہیں کرے گا پھر بندہ زبان تو جھوٹ نہیں بولے گا پھر بندہ غیبتاں نہیں کرے گا بندہ چغلیاں نہیں کرے گا پھر لوکاں نو ہسان لئی جھوٹ نہیں بولے گا پھر دکان تے بیٹھ کے جھوٹ نہیں بولے گا حفاظت کر اس زبان دی نمازاں پڑھیاں نے پر زبان نال تکلیف دیتی ہے تے جہنم وچ جانا پوے گا روزہ رکھے آئیں پر زبان چنگی نہیں جہنم دا بالن بنا دیتا جاؤ گے اللہ پاک دا قرآن نے فرمایا اِذْ يَتَلَقَّ الْمُتَلَقِّيَانِ عَنِ الْيَمِينِ وَعَنِ الشِّمَالِ قَعِيدٌ مَا يَلْفِظُ مِنْ قَوْلٍ إِلَّا لَدَيْهِ رَقِيبٌ عَتِيدٌ اللہ سنو سارے انو اپنی زبان دی حفاظت دی توفیق نصیب فرمائے وآخر دعوانا الحمدللہ